مختصر جیہی حاضری ہے دوستو کہ اجاں ڈک ہنجواں دیاں سیڑھاں نوں، اکھ کملیے کر کملے نہیں۔ اجاں ڈک ہنجواں دیاں سیڑھاں نوں، اکھ کملیے کر کملے نہیں۔ ہو سکدا ہے پار دے واسیاں نوں ڈھئے ہوون اجن سنیہے نہیں۔ ہو سکدا ہے پار دے واسیاں نوں ڈھئے ہوون اجن سنیہے نہیں۔ یار بھلا سنن بیمار تے پچھن نہ آون، پچھن نہ آون۔ نہ، نہ میرے سجن اجے نہیں۔ اسے آس دے وچ گئی عمر وہا، پر گئے ہوئے ہٹنوں۔ جا کے میں کہ جیہڑا ساہ توں وی ڈھیر پیارا ہا، اوہدی نبھ گئی عمر اپٹھ اچ۔ میری نبھ گئی ڈھٹھے ہوئے ویہڑے دی ہک تیب ڈراکلی گٹھ اچ۔ اور سائیں ہن آپ نوں ویہدیاں سر پوندا، سنیں بھائیا، ہن آپ نوں ویہدیاں سر پوندا ہے۔ ارمان ہے دل کمروٹھ اچ، جو کدی باہیں اچ پورا نہ آندا، ہن بت آ ویندا ہے مٹھ اچ۔ ہک ہور شعر جناب عزت مآب محترم غلام حیدر تاج صاحب توں اجازت لیندے ہاں کہ جداں چھیکڑی وار بیمار دے گھر تشریف سجن لے آندی، او جتنی ڈھل مہمان رہیا، رہی ہر تکلیف سکھاندی۔ قاضی صاحب، پچھے طیب دواواں کم نہیں کیتے، بھاویں کھادا مار کے چاندی، لکھاں آلے نسخے ریت تے پمدے، نہیں پیڑ جگر چوں جاندی۔ تسیں آپ آیا دے سنگت دے بوٹے لہو نال پیواونے پمدے نیں۔ تسیں آپ آیا دے سنگت دے بوٹے لہو نال پیواونے پمدے نیں۔ قاضی صاحب، اوہے سجن اکھان تہاڈے اج تہانوں یاد دیواونے پمدے نیں۔ بھاویں نہیں دل ہوندا، مجبوراً دکھ ہور بلاونے پمدے نیں۔ کیوں جو سدھراں دی میت دے جدن جنازے کلھے طیب نوں چاونے۔ کہ میں وی لکھیاں سمجھ کے چپ رہساں۔ میں وی لکھیاں سمجھ کے چپ رہساں۔ توں وی ڈر نہ پال سریر اچ۔ روح انج وی طیب دا اختہ ہا، توئیں وسدے دی جاگیر اچ۔ یار گھبری نہیں قاتل زندگی دا، ایہو لکھ مرساں تحریر اچ۔ جو آپے نکل کے میرے سینے چوں میرا دل ونج لگا ہے تیر۔